والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و صحابکہ یا حبیب اللہ. مل کے پڑھو الصلاۃ سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا خاتم النبیین. اتھاں چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا. اتھاں چپ دی جائے اللہ کوئی نہیں سکدا. حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا. آکھو حقیقت محمد. مل کے باواز بلند پڑھ لو. حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا. اتھاں چپ دی جا آئے اللہ کوئی نہیں سکدا. حقیقت محمد دی پا کوئی. آکھو آکھو حقیقت محمد دی پا کوئی نہیں. اے دنیا دے جگڑے اساں چھوڑ بیٹھے. اے دنیا دے جگڑے اساں چھوڑ بیٹھے. پر محبت دا جھگڑا چھڑا کوئی نہیں سکدا. اے محبت دا جھگڑا اے محبت دا جھگڑا چھڑا کوئی نہیں سکدا. حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا. حمد و صلاۃ تو بعد نہایت ہی واجب الاحترام معزز و محتشم حاضرین و سامعین، عزیز دوستو، بزرگوں، قابل احترام بھائیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ جل شانہ دی بابرکت کتاب دے اندروں چند الفاظ تلاوت کیتے. خالق کائنات دی پاک بارگاہ چ دعا گو ہاں اللہ کریم ان الفاظاں دے تحت منو حق بیانی دی توفیق عطا فرمائے. اللہ کریم سن سنا کے اساں سب نو عمل دی توفیق عطا فرمائے. خالق کائنات اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. اللہ وحدہ لا شریک نے ارشاد فرمایا بے شک جنہ لوگاں نے اللہ تے اللہ دے رسول نو اذیت پہنچائی، تکلیف دیتی، لعنہم اللہ فی الدنیا والآخرہ. اللہ کریم نے فرمایا میں رب انہاں تے دنیا وچ بھی لعنتاں بھیجنا وا، آخرت وچ بھی انہاں تے لعنتاں ہون گی. کنہ اتے جنہ اللہ تے اللہ دے رسول نو تکلیف دیتی،
اذیت پہنچائی، اللہ تے اللہ دے رسول نو اذیت دیتی جنہاں نے، اللہ نے فرمایا انہاں نو نہ دنیا وچ سکون ہے نہ آخرت وچ سکون ہے، بلکہ خالق کائنات نے فرمایا انہاں تے دنیا وچ بھی عذاب ہے تے آخرت وچ بھی، بولو آخرت وچ بھی عذاب ہے، دنیا وچ بھی لعنتاں نے، آخرت وچ بھی انہاں تے لعنتاں نے جن کنہ تے جڑے اللہ تے اللہ دے رسول دے دشمن نے، اللہ تے اللہ دے رسول دے دشمن جڑے نے، اللہ فرماتا ہے میں رب نے انہاں تے لعنہم اللہ فی الدنیا والآخرہ، قرآن رب دا فرمایا دنیا چ بھی اور آخرت وچ بھی اللہ نے فرمایا میں انہاں تے لعنتاں برسانا وا، او ملعون لوگ نے۔ اور یاد رکھو حال ہی دے اندر چند دن پہلا انڈیا دی سرزمین تے ایک ناپاک بدماش عورت نے، جس نو عورت دا نام دینا بھی گناہ کبیرہ ہے، ایسی لونڈی کمینی جس نے ساڑھے آقا و مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شان اقدس دے اندر برملا طور تے گستاخی کی تھی، امام الانبیاء علیہ السلام دی شان اقدس دے اندر ایسے نازیبا الفاظ بکے کہ جنہ دی وجہ دے نال پوری دنیا اسلام دے اتے جتنے بھی کلمہ گو مسلمان نے سب دے دل اس بے ایمان دی اس بے حیا گفتگو تو اور بے باکی تو گستاخی تو تمام اہل ایمان دے دل مجروح ہوئے، تمام اہل اسلام دے دلوں نو تکلیف پہنچی، کیوں نہ پہنچے کہ اس نے گستاخی کس محبوب دے بارے کی تھی، کس رسول عظیم دے شان اقدس وچ گستاخی کی تھی کہ جس نو رب العالمین نے کل کائنات دی جان اللہ نے قرآن دے وچ بیان فرمایا النبی اولا بالمؤمنین، اللہ فرماتا ہے مومنو میرا نبی تہاڈیاں جاناں تو زیادہ قریب ہے۔ تو یاد رکھو امام الانبیاء علیہ السلام دی شان اقدس دے اندر کیسا دور آ گیا، ہر ایرا گہرا نتھو خیرا، ہر زمانے دا پلیت نطفہ جڑا جتھے بہندا ہے جدو بہندا ہے جس ملک وچ ہوئے انہیں بس رسول اللہ علیہ السلام دی شان دے وچ گستاخی کرن دا ٹھیکہ لے آئے، کوئی بکواس کردا ہے تے رب دے قرآن دے متعلق، کوئی بکدا ہے تے اللہ وحدہ لا شریک دی ذات اقدس دی گستاخی، کوئی بکدا ہے تو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی شان اقدس دے اندر گستاخی۔ یاد رکھو امام الانبیاء علیہ السلام دے غلاموں، ایمان والے مر نہیں گئے، ایمان والا کمزور ضرور ہو سکتا ہے پر بغیرت نہیں ہو سکتا۔ امام الانبیاء علیہ السلام دی شان دے وچ گستاخی سن کے اسی خاموش ہو کے بیٹھ جائیے، آرام نال بیٹھ جائیے۔ یاد رکھو او مودی اور مودی دے تمام تماشبین، تمام تماشا کرن والے، تمام تر جتنے بھی ہندو گاواں دا موتر پین والے، اگر انہاں دے دل وچ ذوق ہوئے کہ اسی انج کر کے اسی فتح پا لواں گے، کامیاب ہو جاواں گے، محض انہاں دا خیال ہے، انہاں نو اے نہیں پتا کہ او گاں دا موتر پیندے نے تے آب زمزم پین والیاں دا کیویں مقابلہ کر سکتے، جڑے گاں دا موتر پین والے ہون اس تو بڑھ کے ہے
کہ بھائی مانو رب نے تواڈے تے کہو جہا عذاب نازل کیتا ہے؟ گاواں دا موتر پین والے تے مقابلہ کرن کنہ دا نکلے نے؟ جڑا جناب اسماعیل علیہ السلام دیاں اڈیاں مبارکاں دے نال جس پانی نو نسبت حاصل ہے وہ آب زمزم شریف دا مبارک پانی پین والے اور اسماعیل نبی دی جد وچوں آن والے امام الانبیاء علیہ السلام دی شان وچ اس انڈیا دی بدماش کتیا نے اپنی غلیظ زبان دے نال ایسی بکواس بکیے کہ جدے اتے الحمدللہ اسلامی ممالک نے بہت عظیم ایکشن لے آئے، سعودیہ وچوں، افغانستان وچوں اور دیگر ممالک، ترکی وچوں۔ یاد رکھو امام الانبیاء علیہ السلام دی ذات میرے نبی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شان اور مقام اتنا بلند و بالا ہے، بزرگ فرما گئے بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر، اگر خدا تو بعد ہے تے ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ خدا تو بعد کی دی ذات ہے؟ بولو بولو ساڈے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی ذات۔ تو اسی ہرگز برداشت نہیں کران گے انڈیا دے تمام تر سفارت خانہ اور تمام تر معاملات ختم کیتے جان۔ یہ مطالبہ ہے کیوں کہ امام الانبیاء علیہ السلام دیو گستاخی کرن، اسی انہاں دیاں بنائیاں ہوئیاں چیزاں نو استعمال کریے، اسی اپنا پیسہ انہاں نو پیش کریے۔ ہرگز ایسا نہیں، جڑا ساڈے نبی دا کچھ نہیں لگدا وہ ساڈا بھی، بولو بولو ساڈا بھی، ساڈا اوہی لگدا ہے جڑا ساڈے نبی پاک امام الانبیاء دا غلام ہے۔ بس تو یاد رکھو نبی کریم امام الانبیاء علیہ السلام دے دل نور تے نازل ہونے والا قرآن فرما رہے ہیں، فرمایا ان الذین یؤذون اللہ ورسولہ، او لوگ جنہ اللہ تے اللہ دے رسول نو تکلیف پہنچائی، اللہ تے اللہ دے رسول نو اذیت دیتی، فرمایا لعنہم اللہ فی الدنیا والآخرہ، اللہ دیاں انہاں تے لعنتاں نے اس دنیا وچ بھی اور آخرت وچ بھی۔ تے کس قدر رسول اللہ علیہ السلام نو تکلیف پہنچائی گئی، اللہ اکبر، کس قدر امام الانبیاء علیہ السلام دی گستاخی کر کے ساڈے آقا و مولا جناب محمد مصطفیٰ امام الانبیاء علیہ السلام نو تکلیف اس بے غیرت بے ایمان گستاخہ نے پہنچائی۔ یاد رکھو یہ تے میرے مصطفیٰ جان رحمت دا حضور دی منشا ہے نا، مرضی ہے۔ میرا نبی چاہے تو جدو کوئی میرے مصطفیٰ امام الانبیاء چاہن تے کسے کولوں بھی کم لے لین، کسے کولوں بھی کم لے لین۔ منگولیاں دا دور سی نا، منگول جدو حکمرانی کردے سن، اس ویلے کے عیسائی پادری بہت جمع گفیر ہے لوگاں دا، تے لوگاں دے وچ کہہ رہے ہیں، لوگو اشارے کر کر کے گستاخی دے پہلو بول رہے ہیں، گستاخی دے پہلو تے گل بات کر رہے ہیں۔ لاگے ایک کتا بنیا سی، اس کتے نے جدو سنیا نا تے کتا جمپ لے لے کے اٹھے اور زنجیر توڑان دا ارادہ کرے۔ لاگے بیٹھے لوگ جڑے نے وہ کہن کہ ہوش کر، عقل کر، اے کتا تیرے ال بار بار جمپ لیندا ہے تے بے ایمانا تو جڑے الفاظ کہہ رہے ہیں نا انہاں تے غور کر، اے تیرے الفاظ درست نہیں۔ اللہ دے پیا پاک حبیب دی بارگاہ امام الانبیاء دی بارگاہ وچ گستاخانہ جملے نے۔ انہیں کہا نہیں، ایک کتا نسلی اس واسطے میرے ہاتھ دے اشارے دی وجہ نال میرے ال جمپ لیندا ہے۔ پھر بولیا دوبارہ، پھر اس نے جمپ لیا۔ جدو تیسری بار وہ بولیا، کتے نے ایسا جمپ لیا، زنجیر تڑا کے
جا کے اس گستاخ پادری دے شاہ رگ تے منہ پا لیا، منہ پا کے چھڈیا ادو جدو آخری ساہ اکھڑ گئی۔ آکھیا اے میرے نبی دا فیصلہ ہے، چاند تے کتیاں کولوں بھی میرا نبی کم لے لیندا ہے۔ اس واسطے ایک گستاخی کرن والی بیجی دی ترجمان، بی جے پی دی ترجمان انہیں کی سمجھے ہے کہ میں گستاخی کر کے تے میں بس ایسے طریقے سلامت رہ جاؤں گی۔ یاد رکھ لے نبی دے غلام مر نہیں گئے، انشاءاللہ کوئی نہ کوئی غازی ممتاز قادری دا جانشین ضرور پے گا تینوں، اور تیری نسل بھی یاد رکھے گی کہ پاک رسول دی شان وچ گستاخی کرن والا دنیا تے تا دیر زندہ نہیں رہندا، تا دیر زندہ نہیں رہندا، او دا کوئی حق نہیں دنیا تے سانس لین دا جڑا رب دے حبیب دے بارے گستاخی کرے۔ یاد رکھو امام الانبیاء علیہ السلام دے غلاموں، اے نبی پاک امام الانبیاء دا فیصلہ ہے، میرے نبی چاند تے کتیاں دی ڈیوٹی لا دین، کتے گستاخاں دی جان دا کلا کما کر دین۔ سرکار دی ایڈی اچھی شان ہے، بخاری شریف دے اندر حدیث ہے، ایک مرتبہ مکے دے کافراں نے عروہ بن مسعود نو، اجے کلمہ نہیں پڑھیا حضور دا، عروہ بن مسعود نے کلمہ نبی پاک علیہ امام الانبیاء دا کلمہ اجے نہیں سی پڑھیا، تے نمائندہ بنا کے کافراں نے بھیجیا کہ جا عروہ جا کے ویکھ مسلمانہ دی تعداد دا اندازہ لا، چیک کر کے مسلمانہ کول اسلحہ کنا ہے، تعداد کنی ہے، فوج کنی ہونا دی، تاکہ اسی حملہ کریے ساڑھے آستے آسانی ہو جائے۔ عروہ بن مسعود ہے جے کلمہ حضور دا کوئی نہیں پڑھیا، اسلام قبول، بولو بولو اسلام قبول، اسلام نہیں قبول کیتا، کلمہ کوئی نہیں پڑھیا، تے عروہ بن مسعود چلے، بخاری شریف دے اندر ہے، عروہ بن مسعود چلے، کافران نے نمائندہ بنا کے پگ بن سمجھ کے بھیجیا، ابو جال، ابو لہب، اتبا شیبہ، وڈے وڈے کلگیاں لے کافران نے کہ جا عروہ ویکھ کے آ مسلمانہ دی تعداد کنی ہے، اسلحہ کننا ہے، انہاں کول فوج کنی ہے، انہاں دا جنگی آلات دا سلسلہ کتنا وسیع ہے۔ عزیزان گرامی امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے غلاموں، جڑے ویلے عروہ بن مسعود چلے نے، آئے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی صلی اللہ علیہ وسلم دے پاک صحابہ دے کول آ کے ویکھیا، ادھر امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی تشریف فرمانے، ادھر تمام صحابہ کرام رضوان امام الانبیاء علیہ السلام دیاں زلفاں دے اسیر بیٹھے ہوئے نے، سرکار مدینہ امام الانبیاء دے چہرہ والضحیٰ دی زیارت پہ کر دینے، امام الانبیاء دے چاروں طرف سرکار دے غلام حضور امام الانبیاء علیہ السلام دیاں زلفاں دے اسیر بیٹھے ہوئے نے۔ عروہ بن مسعود آئے، آ کے عروہ بن مسعود نے امام الانبیاء علیہ السلام دے غلاماں نو ذرا ویکھنا، چھپ چھپ کے ویکھنا چاہے، جدو ویکھدا ہے عروہ بن مسعود اجے کلمہ کریم آقا دا کوئی نہیں پڑھیا، اجے نبی پاک دے غلام نہیں بنے، اجے مازاغ دے کاجل والے نبی دیاں نگاہاں دے تھلے عروہ بن مسعود نہیں آئے۔ یہ ویکھ دے پہنے عروہ بن مسعود نے چیک کیتا تعداد کنی ہے، اسلحہ کنا ہے، ویکھیا ویندا ویندا جڑے لے قریب آیا، ہن عروہ بن مسعود نے امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی صلی اللہ علیہ وسلم دے نال جناب روایات دے وچ آوندا ہے ایک گل کرنا چاہیے، انج کر کے گل کردا پیا مخاطب ہویا ہے، جڑے لے گل پیا کردا وے مسلمان بھائیو، گل کردیاں عروہ بن مسعود نے اپنا ہاتھ چک لیا، جدو ہاتھ چکے آوے چکے عادتاً فطرت دے وچ انسان دے جدو گل کردا ہے ہاتھ چک کے اشارہ کر کے گل کردا ہے، جدو عروہ بن مسعود نے گل کرنا چاہیے انج ہاتھ چکدا پہ آوے، ادھر ہاتھ چکدا پہ آوے، ادھر امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی دے غلام حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے،
گرجناک آواز دے نال فرمایا عروہ ہاتھ تھلے کر لے، تینوں نہیں پتا جدے نال گل پیا کرنا ہے اللہ دا پاک رسول ہے، اے اللہ دا پاک حبیب ہے، امام الانبیاء نے، تینوں نہیں پتا انہاں نال گل پیا کرنا ہے تے ہاتھ چک کے گل کرنا ہے، ہاتھ تھلے کر۔ جدوں صحابی نے فرمایا ہاتھ تھلے کر تے جناب عروہ بن مسعود بولے کہ اے مغیرہ بن شعبہ یاد رکھ لے، اے مغیرہ تو وہی بندہ ہے تیرے چوں مکے، تیرے کولوں مکے دے وچ قتل ہویا سی تے تیری مدد کسے نہیں کیتی، میں کیتی سی تیری مدد، تینوں اس قتل دا قصاص جدوں پین لگا ہے، تیری مدد کسے اور نہیں کیتی، میں کیتی ہے، میں تے بڑا تیرے تے احسان کیتا ہے تے تو اج مینوں دبکا رہے آویں، اج مینوں کہہ رہے ہاتھ تھلے کر لے، تو میرا احسان مان دے۔ نبی کریم امام الانبیاء نے غلام نے فرمایا عروہ تیرا احسان اپنی جگہ تے آ، محمد دا ادب اپنی جگہ تے آ۔ کی فرمایا تیرا احسان اپنی جگہ تے آ، امام الانبیاء دا ادب اپنی جگہ تے آ۔ اسی تے امام الانبیاء دے غلام، اسی سرکار مدینہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تے مر مٹن والے ہیں۔ محمد پہ دل میں فدا کر چکا ہوں، محمد پہ دل میں، پڑھو پڑھو، محمد پہ دل میں فدا، تیرا احسان اپنی جگہ تے آ، اگر میرے کولو قتل ہویا تو احسان کیتا، تو میرا جناب قصاص دیتا ہے تے تیرا احسان اپنی جگہ تے آ، ایدہ اے مطلب نہ جانی تیرے احسان دی وجہ دے نال میں اپنے نبی دی بارگاہ وچ بہ کے چپ کر کے ویکھدا رہواں، تو جو مرضی کردا جاویں، نا تینوں نہیں پتا تیرے ایک نہیں لکھاں احسان ایک پاسے اساں اپنے نبی دے نالین تو قربان کرنے آ، کیوں محمد پہ دل میں فدا کر چکا ہوں، محمد بولو بولو مل کے محبت اللہ، محمد پہ دل میں، اس انڈیا دی کتی نو پتہ لگے نبی پاک دے غلام نے، محمد پہ دل میں فدا، محمد پہ دل میں فدا کر چکا ہوں، جو حق محبت ادا کر چکا ہوں، جو حق محبت ادا، فرمایا یاد رکھ لا عروہ بن مسعود، تو میرے تے احسان کیتا ہے مگر تیرا احسان ایک پاسے، اسی تے خدا دے حبیب دا ادب کرن والے ہیں، اسی تے رب دے یار ختم نبوت دے تاجدار دا ادب کرن والے ہیں۔ اس واسطے سانو بالکل اچھا نہیں لگدا او جے پاویں اپنا رشتہ دار کیوں نہ ہووے، برادری ہووے، کنبہ ہووے، قبیلہ ہووے، ماں باپ کیوں نہ ہون، جڑا ساڈے نبی دا کچھ نہیں لگدا او ساڈا بھی کچھ نہیں لگدا۔ فرمایا جڑا ساڈے نبی دا نہیں او ساڈا بھی، اللہ اکبر۔ صحابہ کرام علیہ رضوان نے عقیدہ دیتا ہے، یہ صحابہ کرام علیہ رضوان والوں عقیدہ آیا ہے، بخاری شریف کے اندر ہے۔ ہن عروہ بن مسعود جدو ویکھ لیا سارا ماحول، عروہ بن مسعود واپس آئے، کعبے دا سین نے سارے کافرانو کٹھا کیتا، کی کیتا سارے کافرانو، بولو کی کیتا سارے کافرانو، بولو سارے کافرانو، ساریانو کٹھا کر لیا تے اکٹھا کر کے نا ایک تقریر کیتی عروہ بن مسعود نے، او تقریر اج بھی بخاری شریف دے وچ لکھی ہے۔
اجے عروہ بن مسعود نے کلمہ، بولو کلمہ، اللہ واسطے آکھو کلمہ، ہاں کلمہ نہیں پڑھیا۔ وہ قائد اعظم سی نا رحمت اللہ تعالی علیہ، وہ گئے انڈیا چ، انہاں ویکھیا تے گاندھی ستا، کسے پوچھیا بابا تیرے پاکستان چ گئے ہاں تے توں ستا نہیں جاگدا سیں، توں انڈیا چ آیا ہے تے اے گاندھی ستا ہے، دی کی وجہ ہے؟ انہاں فرمایا کہ اصل وجہ یہ ہے کہ میں تاں جاگنا ہاں میری قوم ستی سی، تے اے تاں ستا ہے دی قوم جاگ دیئے، وہ جڑی قوم جاگے نا اس قوم دے نبی دیاں گستاخیاں بدماش کر دی آئے نے تے کر دے رہے نے، اس واسطے جاگو تھوڑا جہا۔ اللہ حضرت امام اہل سنت آئی فرمایا سونا جنگل رات اندھیری، سونا جنگل رات اندھیری، چھائی بدلی کالی ہے، سونا جنگل رات اندھیری، چھائی بدلی کالی ہے، سارا نہیں آدھا تے کالی ہینڈ تے کہنے اے سونا جنگل رات اندھیری، سونا جنگل رات اندھیری، چھائی بدلی کالی ہے، سونے والو جاگتے رہنا، سونے والو جاگتے رہنا، چوروں کی رکھوالی ہے، سونے والو جاگتے رہنا، چوروں کی رکھوالی۔ ایہو جی نیند نہ کر کے کوئی بے ایمان بدماش اٹھ کے تیرے نبی دی گستاخی پیا کرے۔ اللہ اکبر، ایہو جا کردار پیدا کر کہ جناب عروہ بن مسعود نو جواب کیسا ملے آجے کلمہ نہیں پڑھیا سونے محبوب دا۔ عروہ بن مسعود نو نبی پاک امام الانبیاء دے غلام فرما رہے نے اے عروہ ہاتھ تھلے کر کے گل کر، تینوں نہیں پتا گل کدے نال کرنا ہے؟ جڑا خدا دی خدائی دا حبیب بن کے آیا ہے، جڑا خدا دی خدائی دا بادشاہ بن کے آیا ہے، گل اس حبیب نال کر رہے ہیں، خبردار ہاتھ تھلے کر۔ تے عروہ بن مسعود واپس آئے، آ کے جڑے ویلے واپس آ کے مکے دے کعبہ شریف دے سین وچ کافراں نو کٹھیاں کیتا، کافراں نو کٹھیاں کر کے کیتی میٹنگ بلائی تے کافراں اگے تقریر کیتی، او دے چ ابو جہل، ابو لہب، عتبہ، شیبہ، یہ سارے کافر وچ سن۔ تے عروہ بن مسعود نے ایک تقریر کیتی، اج بھی بخاری شریف دے اندر ہے۔ عروہ بن مسعود کہن لگے او مکے دے او کافرو تسی انہاں نال نہیں لڑ سکدے۔ کی آکھیا تسی انہاں نال؟ تسی لڑن دا پروگرام بنایا ہے کہ مسلمانوں نو مٹا دیاں گے، تباہ کر دیاں گے، برباد کر دیاں گے۔ اے مودی دی بھی یہی سوچ ہے، وہ جڑا ہے ہی مودی ہے، جڑا پہلا ہی مودی ہوئے تے سوچ انہیں کی رکھی ہے پاکستان نو مٹا دے۔ میں کیا پدی کا شوربہ، تینوں نہیں پتا؟ بے ایمانہ پاکستان دی فوج بہترین فوج ہے، الحمدللہ پاکستان دا فوج دا ادارہ تینوں نک چنے نہ چبا دے وے تے انہاں نو محمد عربی دے غلام کنے آکھنا ہے؟ منہ تے کر ادھر۔ اور انشاءاللہ جڑی تیری رکھوالی کتی نے کام کیتا ہے نا، ساڑھے آقا دی شان وچ گستاخی کیتی ہے، انشاءاللہ بفضل تعالی اے دے اتے بھی اللہ رسول دے فضل و کرم دے نال پاکستان دی پاک آرمی دا بہترین طریقے دے نال بیانیہ آئے گا، اور اے دے اتے الحمدللہ ثم الحمدللہ بہترین طریقے دے نال اثر ہوئے گا۔ افڑا تفری مچ گئی ہے ملکان دے اندر،
یہ نہ سمجھیا کہ مسلمان لاوارث نے کہ جو مرضی کری جاؤ جویں مرضی کری جاؤ جتھے جدا دل کرے جو مرضی بک بک کرے. کیا مسلمانہ دے نبی امام الانبیاء علیہ السلام دی شان اقدس دے اندر جویں مرضی گستاخی کرو کوئی پوچھن والا نہیں. امام الانبیاء علیہ السلام دے غلام جیوندے نے. عروہ بن مسعود نے کی کیا کہ کافرو تسی انہاں نال لڑ اجے مسلمان نہیں ہوئے. عروہ بن مسعود نے کلمہ اجے نہیں کلمہ پڑھیا بس سرکار دے غلاماں نو ویکھیا ہے. ابو جہل ابو لہب عتبہ شیبہ ہاتھ ریلیاں گئیاں انہاں کہا کی ہویا تینوں پگ بن سمجھ کے کلیا اپنا وڈیرا بنا کے نمائندہ سمجھ کے اپنا بڑا سینئر جان کے تینوں بھیجیا تے تو آ کے گلاں بجائے اس دے کہ سانو آکھیں تو آ کے تعریفاں انہاں دیاں پیا کرنا ہے. کی ویکھ کے آیا ہے کیڑی شے ویکھی آ کہ تو کہنا ہے کہ تسی انہاں نال مقابلہ نہیں کر سکدے. عروہ بن مسعود نے کہا جو میں ویکھیا ہے نا اگر تسی بھی ویکھ لیندے تے تسی بھی یہی آکھنا سی. عروہ ویکھیا کیا آؤ عروہ بن مسعود نے کی بیان کیتا کعبے دے سین وچ کھلو کے. عروہ بن مسعود جے کلمہ نہیں پڑھیا امام الانبیاء دے غلام نہیں بنے. عروہ بن مسعود نے مسلمانوں کی بیان کیتا ہے آکھیا مکے دے کافرو ابو جہل ابو لہب اے لائنو تسی انہاں نال مقابلہ نہیں کر سکدے. آکھیا کیوں مقابلہ نہیں کر سکدے؟ اس واسطے یاد رکھو اب میں ویکھ کے آیا ہاں بڑے بڑے بادشاہاں دے درباراں وچ میں گیا ہاں بڑے بڑے بادشاہاں دے غلاماں نو تعظیم کردیاں ویکھے اپنے بادشاہاں دی اپنے سرداراں دی تعریف کردیاں نوکراں نو ویکھے آوے پر میں ویکھے آوے جویں محمد مصطفیٰ دے غلام اپنے نبی دی تعظیم کردے نے انج کسے تعظیم کیتی کوئی نہیں. کی ویکھ کے آیا میں عروہ بن مسعود نے آکھیا میں ویکھے آئے جدوں مسلمانہ دا نبی اپنے منہ مبارک وچوں لواب دہن نور اپنا تھک مبارک نکال کے زمین وال انہاں دا نبی اپنا تھک مبارک نکالن دا ارادہ کر دینے. تھک مبارک مسلمانہ دا نبی زمین دی نظر کرنا چاہندے نے اگے نبی دے غلاماں دے ہاتھ آ جاندے نے. صدیق اکبر دا ہاتھ اگے آ جاندے نے فاروق اعظم دے ہاتھ اگے آ جاندے نے عثمان غنی دے ہاتھ آ جاندے نے مولا علی دے ہاتھ آ جاندے نے طلحہ زبیر دے ہاتھ آ جاندے نے تے کی کردے نے دو تھک مبارک اپنے ہاتھاں تے لے لیندے نے تے پھر عروہ کہندے نے میں ویکھے آوے اے کافر انہاں نال تسی مقابلہ نہیں کر سکدے انہاں نال تسی ہرگز نہیں لڑ سکدے. کی ویکھے آئی آکھیا مسلماناں دا نبی جڑے ویلے وضو کردا ہے انہاں دے وضو دا پانی جڑے ویلے زمین وال جاندا ہے صحابہ دیاں تلیاں اگے آ جاندیاں نے صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے تے پھر کی کردے نے عروہ ہاتھاں تے پانی لے کے حالانکہ مستعمل پانی مسئلہ شریعت دا ہے مستعمل پانی جڑا نہ پا کے مگر وہ تیرا میرا استعمال ہویا پانی ہے جڑا رب دے حبیب امام الانبیاء دے ہاتھاں نو چم کے آن والا پانی حضور دے رخساراں نو چم کے آن والا پانی حضور دے لباں نو چم کے آن والا پانی میرے نبی دی داڑھی مبارک نو چم کے آن والا پانی وہ پانی آبے شفا ہو جاندہ ہے وہ پانی آبے ڈٹ کے بولو پانی آبے ایک نہ دسے آئے صحابہ جنہ دے متعلق سرکار نے فرمایا ہے اصحابی کن نجوم فابی ایہم اقتدیتم فرمایا جیڑا میرے صحابہ دی پیروائی کرے گا انہاں دے پیچھے چلے گا. میرے آقا فرمایا میرے سارے صحابہ ستاریاں دی طرح نہیں جدی پیروائی کرو گے ہدایت پا جاؤ گے. جنہ دے پیچھے چلن نال ہدایت مل دی ہے نا او صحابہ نے دسیا ہے. عروہ بن مسعود بیان پہ کر دینے مکے دے کعبہ شریف دے سین دے وچ کافراں دے چرمٹ دے وچ کھڑے ہو کے فرمایا مکے دیو کافرو تسی ہرگز انہاں نال نہیں لڑ سکدے. کیوں
نبی دے صحابہ دے ادب ہی اینا کردے نے، اینا ادب کردے نے، جدو مسلمانہ دا نبی اپنا لواب دین نے نور اے زمین دی طرف رکھن دا ارادہ کردے نے، کہ صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے، جدو او وضو کردے نے، کلی کردے نے تے پانی کلی والا زمین تے نہیں گرن دیندے، ہاتھ اگے آ جاندے نے، اور جدو مسلمانہ دا نبی اپنا چہرہ ودوہا اے پانی نال چہرہ ودوہا دھلدا ہے تے صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے، جدو انہاں دا مسلمانہ دا نبی کلی کردا ہے پانی زمین وال نہیں جان دیندے بلکہ صحابہ دے ہاتھ اگے آ جاندے نے، ہاتھ اگے آ جاندے نے تے کردے کی نے، پانی لے کے کردے کی نے؟ پیرے باہو فرماتے نے مارن ٹبیاں تے کڈن موتی آپ اپنی واری ہو مارن ٹبیاں تے کڈن موتی آپ اپنی واری ہوں کیوں نہیں حاصل ابھر دے باہوں جڑے نوکر نے سرکاری ہوں فرمایا آپ اپنی واری ہاتھ اگے کدی صدیق اکبر دے ہاتھ اگے عمر فاروق دے ہاتھ اگے عثمان غنی دے مولا علی دے ہاتھ اگے آ جاندے نے طلحہ زبیر انس بن مالک دے ہاتھ اگے آ جاندے نے عروہ دس او پانی لے کے کی کردے نے کس واسطے پانی لیندے نے آکھیا میں اکھی ویکھ کے آیا واں انج کردے نے فضلکا بہا وجہہ وجلدہ میں ویکھے آوے پانی ہتھاں تے لیندے نے اپنے چہریاں تے مل لیندے نے اپنے سینے تے مل لیندے نے آکھیا نبی دا ادب اینا کردے نے اینا کردے نے فرمایا بے ایمانو جڑے اپنے نبی دے اذان نو چمن والا پانی زمین تے نہیں ڈگن دیندے ظالمو تانوں نبی تک کدوں پہنچن دین گے میں تو اڈے واسطی گل نہیں تسی انہاں نال لڑ سکو کیوں ہوئے نے انہاں دا ایمان دا جذبہ آ انہاں دے بچے بچے دا جذبہ آ محمد پہ دل میں فدا کر چکا ہوں محمد پہ دل میں مل کے پڑھ لو محمد پہ دل میں فدا اے محمد پہ دل میں فدا کر چکا ہوں جو حق محبت ادا کر چکا ہوں ہے حق محبت محبت دا حق ہے نہیں کوئی خنزیر امام الانبیاء نو پونکے کوئی دنیا دا کتا میرے مصطفیٰ دی بارگاہ وچ اپنی زبان درازی کرے اسی چپ کر کے بہ جائیے جی سانو کی یہ مولویاں دا کم ہے کیا مولویاں کلمہ پڑھیا تسا نہیں کلمہ پڑھیا تسی نہیں پاک نبی دا کلمہ پڑھیا تسا اپنا معاشر والے دن رسول اللہ دی شفاعت نہیں لینی تو انہوں قبر وچ رسول اللہ دے بارے نہیں پوچھیا جانا صرف مولویاں دا مسئلہ نہیں مسئلہ نبی پاک دی ناموس و رسالت دا ہے حضور دی عزت دا ہے جڑا ساڑھے نبی دی عزت دا کچھ نہیں لگدا ہو ساڑھا بھی بولو ساڑھا بھی اللہ اکبر تاہی کہنے کتی ایک انڈیا دی پونکی ایتے کیتے انہیں دل پرے شان ساڑے ایک کتی ایک انڈیا دی پونکی ایک کیتے انہیں دل پرے شان
ساڈے امتی نبی دے احتجاج پہ کر دے ماری کیس پھر دے حکمران ساڈے حضور دے امتیاں نو فکر ہے چاہیدہ تے سی نا کہ حکومتی سطح تے دو ٹوک اعلان ہوتا خبردار اسی او صدیق اکبر منن والے ہاں کہ جنہ اپنے پتر نو فرمایا سی کہ پترا تو سامنے ہوندو صدیق اکبر کھانا کھا رہے جنگ بدر تو بعد کلمہ پڑھ لیا جدوں تے دوویں باپ بیٹا کلمہ اپنا کھانا کھا رہے نے اسلام قبول جدو کر لیا جناب صدیق اکبر دے بیٹے نے تے عرض کرتے نے ابا تو میری تلوار دے تھلے کئی بار آئے ہوں میں پیچھے تلوار کر لینا سا میرا باپ ہے میرا والد ہے آپ نے فرمایا کاش تو ایک بار میری تلوار دے تھلے آ جاندوں میں پتر نہیں محمد دا گستاخ سمجھ کے ٹکڑے کر دینا سی پتر نہیں سی جاننا میں امام الانبیاء دا گستاخ جاننا سی اج ایویں تے ممبراں تے انہاں دا تذکرہ نہیں ہوتا ایویں تے مساجد و محراب و ممبر مساجد دے اندر انہاں دا ذکر نہیں ہو رہا اصل وجہ ہے کہ انہاں مصطفیٰ نال سچی وفا کی تھی انہاں رشتہ داریاں نہیں پالیاں انہاں سب تو مقدم امام الانبیاء دی محبت نو لے آئے ہر شے تو اگے رسول خدا امام الانبیاء دی محبت ہے تو عزیزان گرامی نبی کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں باقی اسلامی ممالک دے اندر بڑے جوش و خروش دے نال اور انڈیا دی سرزمین تے جنہ مسلمانہ احتجاج کیتا انہاں تے ظلم و ستم دی ہولی کھیلی گئی انہاں تے فیر کھولے گئے اس کتے مودی دی کتی حکومت نے کہ انہاں دا گناہ کی ہے انہاں کہا کہ ساڈے نبی دی شان وچ گستاخی نہ کرو ساڈے مصطفیٰ کریم امام الانبیاء دی شان دے اندر بک بک نہ کرو انہاں نو فیر کیتے گئے آنسو گیس دے شیل انہاں تے پھینکے گئے گرفتار کیتا گیا شہید کیتا گیا کئی مسلمانوں نو لیکن یاد رکھو مگر انہاں مسلمانوں نو سلام عقیدت کہ جنہ اپنے نبی امام الانبیاء دی عزت واسطے مار بھی کھا دی اے مار جڑی اے برداشت کر کے اے مار کھا لینا جڑا اے مار کھا لے گا رب دی قسم اللہ جہنم دی مار تو بچا لیندہ ہے کیوں اس واسطے کہ نبی کریم امام الانبیاء دی عزت اور نموس رسالت دا مسئلہ ہے بڑا اہم مسئلہ ہے بڑا اہم مسئلہ ہے خلیفہ ہارون الرشید وقت دا بادشاہ ہے حاکم وقت ہے خلیفہ ہارون الرشید نے حضرت امام مالک رحمت اللہ علیہ امام مالک پتہ ہے کون نے جنہ کولوں مدینے شریف دے وچ لوکی جا کے فتوے لیندے سن مدینے شریف دے عظیم مفتی دا نام اور امام مالک ہوئے جا کے سنو بات امام مالک کو ہستی دا نام ہے کہ جناب امام مالک رحمت اللہ تعالی علیہ کل جدوں کو مسئلہ لے کے جاندا سی نا آپ اندروں شگرد نو غلام نو بھیج دے سن کہ جا انہوں پوچھ کے آ کہ مسئلہ نبی پاک دی حدیث دا پوچھنا ہی یا مسئلہ کوئی فقہ دا پوچھنا ہی تو جے آندا سی نا میں فقہ دا پوچھنا ہے آپ اسے وضو چ آ جاندے سن آ کے دس دے سن تے جے آندا سی کہ میں مسئلہ حدیث دا پوچھنا ہے تو جناب امام مالک رحمت اللہ علیہ کملی والے دی حدیث دا ادب کنا کر دے سن آپ فرما دے سن اس نو بٹھاؤ بٹھایا جانا آپ نے غسل کرنا آپ نے کپڑے تبدیل کرنے آپ نے امامہ شریف سر تے سجانا آپ نے خوشبو لگانی پھر جا کے آپ نے ممبر شریف تے بیٹھنا پھر جا کے فرمانا کہ دس کیڑی حدیث مصطفیٰ دی جڑی پوچھن واسطے ہے اے امام مالک رحمت اللہ تعالی علیہ ہارون الرشید وقت دا خلیفہ ہے آئے حضرت امام مالک رحمت اللہ علیہ دی بارگاہ وہ بادشاہ بھی چنگے سن جڑے علماء دے کول چل کے آندے سن
علماء دے پرچے نہیں سن کٹاندے، پرچے نہیں سن کٹدے، بلکہ علماء دا حیا کردے سن تے ادب نال پیش آوندے سن۔ یہ جے بادشاہ بھی دنیا تے گزرے نے۔ خلیفہ ہارون الرشید تاریخ دس دیئے، حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ چاہے آکھیا حضور جس قوم دے نبی دی گستاخی ہوئے، فتوہ لین آیا، پوچھن آیا مسئلہ، دسو کہ جس قوم دے نبی دی گستاخی کوئی کرے تے عراق والے ہیں کیا ہے کہ انہوں پھڑو تے قید کر لو تے انہوں کوڑے مارو۔ امام صاحب دیاں اکھاں سرخ ہو گئیاں۔ کی ہویا اکھاں؟ بولو کی ہویا اکھاں؟ غصے دے اثار ظاہر ہوئے۔ امام صاحب رحمت اللہ علیہ گرج کے بولے، فرمایا بس کوڑے مارو، صرف گستاخی کرنے والے نو کوڑے مارو، اے فتوہ ہے؟ فرمایا نا نا، جیڑی قوم دے نبی دی گستاخی ہوئے اگر وہ قوم کچھ کر نہ سکے، امام مالک فرماتے نے پھر اس قوم نو چاہیے آپ مر جائے، انہوں زندہ رہن دا کوئی حق نہیں، آپ مر جائے وہ قوم جیڑی قوم دی زندگی دے اندر انہوں دے نبی دی گستاخی ہوئے۔ یاد رکھو اسی قبر وچ جا کے اینا تے کہہ سکنے ہیں یا رسول اللہ اسی کچھ نہیں سا کر سکتے، پر تیرے ممبر تے بہ کے سونیا خطبہ جمعہ دے وچ تیرے ایک نوکر نے، انڈیا دے وچ ایک کتی نے تیری گستاخی کیتی تے اس تیرے غلام نے سانو اے دسیا کہ جمعہ دا دینے تے احتجاج ہونا ہے۔